احباب کے لیے جناب محمد یعقوب بھائی کی طرف سے کھانے کا بھی اہتمام کیا گیا ہے۔ تمام احباب خطاب کے بعد دعا میں شامل ہوں اور کھانا کھا کر جائیں۔ میں پھر دعا کرتا ہوں یعقوب بھائی کے والد محترم کے لیے، اللہ رب العزت ان کی قبر پہ کروڑوں رحمت نازل فرمائے، اور اسی طرح حاجی محمد یوسف بھٹی نمبردار صاحب، ان کے بھی والد محترم اور میرے پیارے بھائی چودھری احسن سجاد بھٹی صاحب، ان کے بھی والد محترم کو اللہ جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔ اور میں ان سے ملتمس ہوں کہ آپ کا خاص بیان شروع ہونے لگا ہے تو آپ سٹیج پہ تشریف لے آئیں۔ جزاکم اللہ خیر۔ اب خطاب کے لیے دعوت دیتا ہوں مقرر شری بیان خطیب دل نشین حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب۔ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ دعا ہے اللہ پاک تمام علماء کرام اور منتظمین دی محنت حاضری اللہ قبول فرمائے۔ میں انشاءاللہ چونکہ وقت بڑا ہو گیا تقریر بیان پھر کسی نے اللہ موقع بنایا تو کریں گے، صرف 2-4 منٹ چند باتاں سن لو، انشاءاللہ پھر آپ دعا کرنے ہوں۔ تسی دیکھ رہے ہو اسٹیج تے علماء کرام تشریف فرمانے، محترم جناب چودھری محمد یوسف بھٹی صاحب تشریف فرما، اور رانا نصر اللہ صاحب، رانا محمد یعقوب صاحب، دیگر اللہ سب دی محنت قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ انسان دے دل دا جسم دے اندر ایک مین کردار ہے۔ آج دے اس دور دے اندر دنیا چہرے نو خوبصورت بناندیاں اپنا اندر خوبصورت بنانا بھول گئی، لیکن گل بندی ہے اندر نال، بندے دا اندر ٹھیک ہونا چاہیے، دل ٹھیک ہونا چاہیے، بندہ دل دا سونا ہونا چاہیے۔ کائنات دے اندر سب تو زیادہ خوبصورت دل والیاں ہستیاں انبیاء کرام سن۔ انبیاء دے بعد سب نالوں سونے اور پیارے دل اللہ پاک نے صحابہ کرام رضوان اللہ اجمعین دے بنائے، جو چہریاں دے بھی سونے اور
اندر دل دے بھی سونے۔ آئیے ذرا قرآن پاک سنیے اور پھر دو باتاں اس دے بعد سنیے تے پھر انشاءاللہ دعا کریے۔ غور کرنا ذرا، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان دا جاواں۔ اللہ رب العزت نے نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ اجمعین دے دلاں دا ذکر فرمایا ہے۔ انہاں دا امتحان لیا ہے، انہاں دا ٹیسٹ لیا ہے، پیپر لیا ہے، اور ٹیسٹ لین دے بعد اللہ رب العزت نے رزلٹ سنایا ہے اور انہاں واسطے انعام دا اعلان کیتا ہے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا اے ہوئی او لوگ نے جنہاں دا امتحان لیا ہے انہاں دے دلاں دے اندر للتقوی، تقوی پرہیزگاری، نیکی دی محبت، قرآن دی محبت، سنت دی محبت، نماز دی محبت، گناہ دی نفرت۔ میرے پیغمبر دے صحابہ انہاں دے دلاں دے اندر، انہاں دے دلاں دے اندر دنیا دی دولت دا پیار نہیں بلکہ نبی پاک دا پیار ہے۔ انہاں دے دلاں دے اندر دنیا دی دولت دے خزانے دی محبت نہیں، ایمان دی محبت ہے، ایمان دی دولت ہے۔ جنہاں دے اندر سب تو پہلا ابو بکر صدیق نے، پھر جناب فاروق نے، حضرت جناب عثمان نے، سونے دل والیاں دی گل پیا کرنا۔ حضرت جناب عثمان نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہما، میرے نبی پاک دے صحابہ چہرے دے بھی سونے تے اندر دے بھی سونے۔ آؤ میں محبت دی بولی بولاں تے گل مکاواں۔ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے۔ رات دے 2 بج گئے تے بندہ بڑے نعرے دینے لاندا ہے، میں علی پاک نہ محبت کرنا، میں آل رسول نال پیار کرنا، تے میں جناب صحابہ نال محبت کرنا، تے پتہ 2 بجے لگنا تے گلاں بھی 2 ہی نے تے مکن لگی ہے گل۔ ذرا محبت نہ کہو ہاں سبحان اللہ۔ جیڑا روٹی لئی بیٹھا پاویں نہ بولے توٹے ضرور بولو، گج کے کہو سبحان اللہ۔ اللہ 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 نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے۔ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے۔ اونوں مومناں دا میں پیر آکھاں، سچ آکھاں تے مدنی نویر آکھاں، جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل ساڈا ٹھر جاندا ہے۔
جڑا دل دا سونا کہے سبحان اللہ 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 نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے جا پوچھی اسی تلوار کولو حیدر دیکھی تھے وار کولو جا پوچھی اسی تلوار کولو حیدر دیکھی تھے وار کولو مرحب کافر مر جاندا ہے تے دل ساڈا ٹھار جاندا ہے تے دل ساڈا ٹھار جاندا ہے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے تو بلال اجدا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا تو بلال تو ویسن اجدا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر کافر ساڑ مر جاندا ہے دل ساڈا ٹھار جاندا ہے نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا ہے اللہ اللہ غور کرنا تساں بولو تے باویں نہ بولو میں دو گلاں کراں تے گل مکاواں نبی دے یاراں دا ایمان کیسا ہے ساڈا ایمان کیسا ہے میرا تیرا ایمان دے ایویں دولت ویکھ کے جناب ڈول جاتا ہے چار ٹگے ویکھ کے اسی بے ایمان ہو جانے ہاں تھوڑے جے پیسے ویکھ کے ایمان ویچ دینے ہاں تھوڑا جا جنابے والا کو اگاں پیچھے ہوئے ساڈا دل بے ایمان ہو جاتا ہے پر آؤ ایمان میں تانوں بکھاواں نبی دے سجنا تے بیلیاں تے نوکراں دا اللہ اللہ غور کریا تے درا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرماتے نے اسی اس طرح سفر تے جا رہے ہیں سفر تے جاندے ہیں ایک صحرائی علاقہ آیا ہے گرمی شدت ہی پہ رہی ہے اور اس جناب والا گرمی دے دوران اچانک نگاہاں پئیاں ایک جگہ تے اساں پڑاؤ کیتا ہے تے سامنے ایک بکریاں چران والا چرواہا پہ نظر آتا ہے اللہ اللہ فرماتے نے اساں پڑاؤ کیتا ہے اس چرواہے نو بلایا ہے کہنے لگے اساں کیا اوے اینی شدت دی گرمی پیندی ہے بھئی تو کتے جناب والا بکریاں چراتا پھرنا ہے اللہ اللہ انہیں کیا جی میں محنت مزدوریاں پیا کرنا وا اللہ اللہ تے انہاں کیا آجا ساڈے نال رل کے بہ کے کھانا کھا لے اسی کھانا کھا لگیا مسافر تھکے ڈٹنے آیا اللہ اللہ جدوں نو دعوت دیتی ہے نا وہ کہنے لگا آتے آنا ایمن میں روزے دارا میں روزہ رکھے آئے میں کھانا نہیں کھا سکتا ایمان چیک کرے آدھے ایمان چیک کرے آدھے حضرت عبداللہ بن زبیر فرماندے نے ہوئے دی تپ دی دھوپ بیندی ہے تو گرمی دے اندر نالے محنت کرنے پیا نالے روزہ رکھی پھرنا ہے تے انہیں آکھیا میں اپنے رحمان نال ملاقات دیاں تیاریاں پیا کرنا وا اپنے خالق نو ملن دیاں تیاریاں کرنا وا پیا حضرت عبداللہ بن زبیر فرماتے نے میں گینو ازما لئیے فرماتے نے جکار ایک بکری سانو دے دے تینو دو فیدے ہونگے جیو کیڑے کیڑے کہنے لگے کہ تیسی پیسے دیاں گے دوسرا بکری زبا کر کے تینو گوشت دے آگے اللہ اللہ انہوں نے کیا آنا سنو ایک بکری بیچ دے تے کہنے
لگا دے میں چرواہا ماں میں ملازمہ میرا مالک کوئی اور نہ بکریاں دا نہ کیا مالک کیڑا ویندہ پیا ایمان اینو کیا جاندہ ہے اور پاویں لکھا سامنے پیون اور پاویں کروڑا ہیرے جواہرات پیون بندے دا ایمان کھلونا چاہیدہ ہے بندے دا اندر کھلونا چاہیدہ ہے بندے دا ایمان پکا ہونا چاہیدہ ہے انج دا ایمان نہیں ہونا چاہیدہ کوئی ماڑا ویکھیا تے قبضہ کر لیا کوئی یتیم ویکھیا تے اوتے مال نو ہڑپ کر لیا کسے بیوہ نو ویکھیا تے اوتے پلاٹ تے قبضہ کر لیا نا ایویں دا ایمان نہیں ہونا چاہیدہ ایمان انج دا ہونا چاہیدہ فرماندے نے این اللہ اللہ کتھے میرا رحمان میں نو ویندہ پیا مالک تو بچ جاواں گا میں نہ بکریاں دے مالک تو لوگ چپ جاواں گا پر میں رحمان کولوں کیویں لکاں گا رحمان کولوں کیویں چھپاں گا اور جوانا اس ویلے نہیں کر سوچیا کر اور جڑے ویلے منہ تے کمبل چاڑ لینا ہے ساری رات ٹک ٹاک تے گندیاں لڑکیاں تک نہ ہے اس ویلے سوچیا کر ایمان دا تے تو پتہ لگ دے لاکے بھی کوئی نہ ہوئے تو کلا ہوئے کرنا چیئن وریاں لگا لینے تو انہیں میں نو کون ویندہ ہے پیا اور سامنے تکی جانا گندیاں فلمہ گندے گانے گندیاں موویاں گندیاں لڑکیاں پراہنا چیزاں ویکھی جانا ہے اور اس ویلے سوچیا کر اور تینوں کوئی نہیں ویندہ پیا پر رحمان تے ویندہ نہ پیا اور اندر دا سونا بڑھ تنہائی دا سونا بڑھ اندر دا چٹا بڑھ اندر ایمان نو کھلا ریا کر ایمان مضبوط کریا کر انہ موقع اور جناب والا ساڑھا جوانا دا معمول کی بن گیا راتانو شراباں پینیاں جوے کھیڑنے تھیٹران تے سینمیاں چے راتاں گدار دینیاں اور کون ویندہ ہے پیا ہاں تینوں کوئی نہیں پیا ویندہ پر رحمان ویندہ ہے پیا ایمان کھلا ریا کر الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرت و اجر عظیم اللہ لغور کریا دے گل آخری تے گل مکل لگی جے جہاں اندرہ گل سن لیا دے اے تے بندیاں دی گل ہو گئی اور میں بیبیاں دی گل سناواں میں توانو نبی دی ایک صحابیہ دا ایمان کیسا ہے ایمان اندر کیسا ہے دل کیسا ہے اللہ کیویں جڑی ہے اللہ پاک نال دل گل سن لیا دے کان لا کے ذرا سنیا دے اللہ حضرت جناب عطا بن رباح رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرماندے نے میں کدر حضرت ابن عباس نال جانا وہاں پیا چلتیاں ابن عباس فرماندے نے آج میں توانو ایک جنتی عورت نہ بکھا بی بیو گل سن لیا دے ذرا فرماندے نے میں آج توانو ایک جنتی عورت نہ بکھاواں اور نہ کیا ضرور بکھاؤ فرماندے نے بوڑی جی عورت جاندی ہے بھئی اے عورت ہووے ڈیڑی زمین تے چل دی پھر دی جنتی ہے اینے کیڑا ایسا عمل کیتا ہے ایمان ویکھیا دے اللہ فرماندے نے ایک دن حضور تے کول آ گئی روندی آئی ہے تے آکے آندی آقا میں بڑی پریشانہ کی پریشانیاں نے میں نو مرگی دا دورہ پہ جاندہ ہے بیماریاں تے زندگی لنگ جلی ہے تے آقا تُساں دعا کرنی ہے تے مولا نے شفا دے دینی ہے تواڈیاں رب نہیں موڑدا اللہ تے میرے آقا فرماندے نے بی بی میں دعا کراں رب تینوں شفا دے دے گا تے جے تو صبر کرے ایمان مضبوط کرے تے میں تینوں جنت دی بشارت سنانا وا
اللہ تینوں دے بدلے قیامت نو جنت دے گا۔ تے عورت دا ایمان کہن لگی آقا سودا بڑا ودیا ہے، میں بیماری تے صبر کر لاگی۔ آج دی عورتاں دی مار گئے کھپ گئے کچھ نہیں رہ گیا، لٹے گئے بیماریاں ساڑے لئی، دکھ ساڑے لئی، اے سارے کھیکن ساڑے لئی، غربتاں ساڑے لئی، فاقے ساڑے لئی، مصیبتاں ساڑے لئی۔ نانی میری بہنا ایتے تے ایمان دا پتہ لگ دے، ایتے تے حوصلے صبر دا پتہ لگ دے۔ اللہ اللہ اس آقی آقا میں صبر کران گی، پر ایک کام کر دیو، میرے لئے دعا کر دیو، اللہ بیماری دی حالت میرے پڑھتے دی حفاظت کرے، پڑھتے دی حفاظت کرے۔ نہیں مائیں تے پہنے آج دی لڑکی کہنی میں تو ماڈرن، میں تو کالج جاتی ہوں، میری جناب انسلٹ ہوتی ہے، میں برقع پہنوں، میں پردے میں جاؤں، میں پارک اور ہوٹل میں جاؤں، میں شادی پہ جاؤں، میرے میک اپ کا لوگوں کو کیسے پتا چلے گا؟ میں تے میک اپ بکھانا ہے، میں تے ڈریسنگ بکھانی، میں تے زیور بکھانا ہے، میں تے اپنا موبائل بکھانا ہے، میں تے اپنا اٹھنا بیٹھنا دکھانا ہے، میں جناب والا پردہ نہیں کر سکتی۔ کوئی بہت بڑا فنکشن ہے میں پردہ کر کے جاواں گی، کی آکھن گیاں بیبیاں بڑی آجن آ گئی ہے، بڑی نیک بندی پھر دیئے، بڑی پردے دار بندی پھر دیئے۔ اوہ تے ایمان دا پتہ لگتا ہے، کالج ہوئے یا یونیورسٹی، ہوٹل ہوئے یا کوئی فنکشن ہوئے، شادی ہوئے یا کوئی مقام ہوئے، بی بی ہو پہنو تے بندے دا پتہ لگتا ہے ایمان دا۔ عورت کبے سارا جان ایک پاسے میری محبت رحمان نالے، میں تے اپنے خالق واسطے پردہ کراں گی۔ انج دا ایمان بناؤ نا، انج دا ایمان بناؤ، توجہ کرنا ذرا، آؤ اندر دے سونے بن جاؤ، ایمان نو سونے بنا لو، اندر چٹا بنا لو۔ رنگ دا کالا ہے نبی دا کانگا ہے، نام بلال، رنگ دا کالا ہے پر اندر دا سونا ہے، چال دا مکے دے گلیاں بدارہ دی اندر ہے، قدمہ دی آواز مولا دے جنتاں جو آ رہی ہے۔ سبحان اللہ، اور مالک دے جنتاں چون دیئے بھئی ایمان دی گالے سنو تے گال مقابیے۔ اب سوائے شان تک لے، اچھی کہو ستے ستے پاوے نہ کہو، جاگتے تے کہو نا سبحان اللہ۔ اب سوائے میرے یارہ دا پینڈے تے ساڑھے جناب محسن رانا نصر اللہ صاحب اور دیگر میرے سجر بیلی چودھری حسن صاحب، بھائی محسن صاحب، دیگر احباب، وگرنہ وقت بڑا ہو گیا سی دعا کر کے کر جانا چاہیے سی، اے محبت توڑنال سن لو آخری گال۔ اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، کعبے ہوتے اذان تک لے، اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے، کعبے ہوتے اذان تک لے، کعبے ہوتے اذان تک لے، کعبے ہوتے اذان تک لے۔ آقا پوچھ دے جنت دی اندر اے ٹردہ ہور کون پیا، ٹردائے زمین اتے جنتاں دے وچ شور پیا، ٹردائے زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ
جمال تکیا بڑی وڈی گل ہے اللہ اللہ کالے رنگ وچی جمال تکیا سمجھدار تے ذوق والے نو پتہ پیا لگدا ہے میں کی پیانا اور جدوں بندہ اندر دا سونا ہوے تے چہرے دا سونا رب بنا دیندا ہے اللہ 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 کالے رنگ وچی جمال تکیا کالے رنگ وچی جمال تکیا حبشاں دا ایک لال تکیا اللہ اللہ جس نے سونا پہ لال تکیا آقا پوچھ دے جنت اندر ٹوردا ہور کون پیا ٹوردا ہے زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹوردا ہے زمین اتے جنتاں دے وچ شور پیا باقی گل پھر کسی نے دعا کرو یا ربی لک الحمد کما ینبغی لجلال پھر انشاءاللہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک او یار بندے تھکے او بندے تھکے بیٹھے اب بھائی جملے سن لو رانا مقبول پائیے اللہ پاک دے والد محترم دی قبر تے رحمت فرمائے تے بندے تسی ستے بیٹھی ہو پر انشاءاللہ دو جملے سن لو منو تا گل میری ساری سچیے نہ ایڈے ٹھنڈے بندیاں نہیں کوئی نہیں اچھی کہ وہ سبحان اللہ اور بزرگ تے تھک جاندے نے کٹ تو کٹ جوان تے بولو نا سبحان اللہ پھر کہو سبحان اللہ منو تا گل میری ساری سچیے ساری سچیے او گل میری ساری سچیے اچھیا نوابا وچوں سارے صحابہ وچوں ایسا دے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساری سچیے یار پھر کسی نے سن لیا جو ہون نہ بندے ساتھ دیں دینے پہ تے نہ آ ساتھ دیں دے تے نہ آ ساتھ پہ دیں دے دعا کرو بھائی یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید مولا جتنے بیٹھے نے بیٹھنا قبول فرما اللہ جنہیں انتظام کیتا ہے سب دی محنت قبول فرما بھائی رانا یعقوب صاحب رانا مقبول صاحب چودھری احسن سجاد صاحب بھائی چودھری محسن سجاد صاحب چودھری یوسف پٹی صاحب رانا نصر اللہ صاحب دیگر احباب اللہ سب دی محنت قبول فرما رزق مال و جان سے برکت فرما اللہ اپنے اس قانون دی دنیا تک آباد فرما میرے مولا کریم سونے خالقہ ماما پہنا آئیاں نے اللہ سب دی حاضری قبول فرما یا اللہ کئیاں دے ماں باپ بہت ہو گئے کسے تا باپ چلا گیا ہے کئیاں دیاں ماما ٹر گئیاں نے کئیاں دے بیر بچھڑ گئے نے کئیاں دے کرانے اجڑ گئے نے اللہ جنہ جنہ دے پیارے فوت ہو گئے مولا بخشش فرما اللہ جنت الفردوس عطا فرما یا اللہ سانو پانچ ٹائم دا نمازی بنا سونا صحابہ ورگا ایمان نصیب فرما دنیا آخرت بہتر فرما اے میرے مالکار بیماری مصیبت تنگ دستی جادو تو زوال تو اللہ اور اپنی ناراضگی والے کام تو محفوظ فرما رب اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.